چلیا سدرۃ المنتہا انتہا بارڈر لائن دے تو اگے کوئی نہیں جا سکتا، اوپر والے نیچے نہیں آ سکتے، نیچے والے اوپر نہیں جا سکتے، کیونکہ اے اونا ورگے نہیں، او اینا ورگے نہیں۔ میرا نبی کیا بھی تھی آیا بھی جاندیاں اینا دی حد توڑ گئے، آندیاں اونا دی حد توڑے آئے، جاندیاں اینا نو دس گئے تو آٹے چے میرے ورگا کوئی نہیں، آندیاں اونا نو دس آئے تو آٹے چے میرے ورگا کوئی نہیں۔ جبریل نے کملی والے تا دامن پکڑیا، میرے نبی نے مصلی تے کھڑا کر دیتا۔ لیندے والی نے فرمایا جبریل کی پیا کرنا بیٹھا، بابا آدم پیچھے کھڑا ہوئی، میرا دادا ابراہیم خلیل اللہ پیچھے کھڑا ہوئی، اللہ نہ گلنا کرنا والا موسیٰ بھی کھڑا ہوئی، بھوکا مار کے مردے زندہ کرنے والا عیسیٰ بھی کھڑا ہوئی، پوری کائنات شہنشاہ سلیمان کھڑا ہے۔ عرض کی تھی کملی والی فیصلہ میں نہیں کیتا، اللہ نے کیتا ہے۔ اللہ نے فرمایا جڑا سونا لگ جائی انہوں مصلی تے کھڑا کر دے، سونے میں سدرۃ المنتہا تے ویکھیا، میں زمین دی پتال چ ویکھیا، میں مشرق و مغرب چ ویکھیا، نبیاں دیاں زباں وچ چھاتی ماری، تیرے جیا سونا مینوں لبائی کوئی۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رجب المرجب شریف دا ماہ مکرم اپنی پوری تابانیہ دے نال ساڑے سراتے سایہ پگنے نبی کریم علیہ السلام دی معراج شریف دا عنوان آپ احباب ہر سال بڑی تفصیل نال سماعت فرمان دیو۔ اج دا خطبہ جمعۃ المبارک اسے ہی حوالے دے نال نبی کریم علیہ السلام دی معراج شریف دا تذکرہ انشاءاللہ العزیز کریں گے۔ قرآن مجید فرقان حمیدی آیت معراج تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ پروردگار نے ارشاد فرمایا سبحان الذی اسرا، فرمایا سبحان یعنی پاک و ذات، الذی اسرا جن نے سیر کرائی اپنے محبوب نو، بعبدہ اپنے خاص بندے نو، لیلن فرمایا رات چھوٹے جی حصے دے اندر، من المسجد الحرام الى المسجد الاقصی، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، الذی بارکنا حولہ فرمایا او مسجد اقصی جے دے ارد گرد اللہ دیاں برکتاں اور رحمتاں نے، لنوریہو من آیاتنا معراج اس واسطے کرائی تاکہ اپنے محبوب نو اپنی نشانیاں دکھا سکے۔ انہو هو السمیع البصیر فرمایا بے شک اس ذات بڑی دکھن والی اور سننے والی ہے۔ اس آیت مبارکہ چ رب تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ السلام دی معراج دے آغاز دا ذکر فرمایا کہ حضور علیہ السلام دی سیر معراج سفر معراج دا جدو ابتدا ہوئی تو خالق نے ارشاد فرمایا کہ او ذات بڑی پاک ہے جنہیں اپنے محبوب نو سیر کرائی۔ تو اس آیت مبارکہ دے ایک ایک لفظ ہوتے ایک ایک جمعہ پہلے سماعت فرما چکے ہو، اگر آیت مبارکہ دی تشریح کریو تو بڑا وقت درکار ہے۔ آج اسی سفر معراج دا ذکر اور سفر معراج دا آغاز کرنے ہیں۔ نبی کریم علیہ السلام آرام فرما رہے اور جبریل امین علیہ السلام نو اللہ نے حکم فرمایا کہ میرے محبوب نو لے کے آؤ اپنے یار نو اسی سیر کرانا چاہنے ہیں، کیونکہ نبی کریم علیہ السلام دے دل انور دے اندر غم میں دکھ تکلیف ہے۔ یار دکھی ہوئے تے جگری یار ہوئے تو کہندہ اٹھ آ میں تینوں سیر کرا کے لے آواں۔
نبی کریم علیہ السلام نے ایک تے امت دا غم ہے ادھر نبی کریم علیہ السلام طائف دے لوگاں نو جدوں اسلام دی دعوت دے کے آئے تھے انہوں نے میرے محبوب نو پتھر مارے نا نبی کریم علیہ السلام نے انہاں نو اپنی بات منوان دی کوشش کی تھی اپنے تبلیغ اپنے دین وال بلایا تو انہاں پتھر مارے تے حضور دی ایک بھی نہیں سنی کوئی نہ منی اللہ نے فرمایا محبوبہ اتھے پتھر کھا کے آیا نا تے ہن تینوں تسلی دئیے ذرا ویکھ نبی تے فرشتے تیرا اتھے استقبال کرنگے اتھے تیری کسے نہیں سنی اتھے سارے تیریاں سننگے اتھے تیری کسے ایک نہیں منی سونیا اتھے آجا تے ساری ایمان آجا اللہ نے یار نو تسلیاں دیتیاں تے یار نو پھر میں راج تے بلایا گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم آنو پھر اللہ نے معراج دے جدو بلاوت دا انتظام کیتا بڑی تفصیل درکار ہے ہر سال سن دیو کون ہے والی صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے تھے جبریل انتظام کیتا براق لیا فرشتیانو نال لیا تے در مصطفیٰ تے آئے کیویں آؤندے نے یاد تو ہنو کہ اتھے آن واسطے منو کئی کے جمعے پڑھانے پہندے نے جبریل نیچے کیویں آئے حضور نو لین واسطے انتظام کیویں ہوئے منو کئی جمعے پڑھانے پہندے نے دیتے مگر آج میں تو اختصار نہ سنا رہے ہیں کیونکہ مہینہ تھوڑا باقی رہ گیا ہے میرا دل کہ اسی دو جمعے اندر میرا شریف دا مکمل تذکرہ کر لگے جبریل آئے براق لے کے فرشتیانوں لے کے اندر کمری والے آرام فرما رہے تھے جبریل نے آ کے در مصطفیٰ تے دستک نہیں دیتی آواز نہیں دیتی بس ففرج عن سقف بیتی حضور دے مکان دی چھت چو سوراخ کیتا سوراخ دے وچوں گزر کے در مصطفیٰ تے آگے قدمین مصطفیٰ چا آگے ہن کملی والے آقا علیہ السلام پہ نیند فرما رہے آرام فرما رہے جبریل امین نے عرض کی تھی یا اللہ کیویں جگاواں اللہ نے فرمایا یا جبریل قبل قدمی فرمایا میرے محبوب دے قدمات بوسا دے بولنا سبحان اللہ ہن میرے یار دے قدم چوم گرامی قدر حضرات جبریل نے جدو مصطفیٰ دے پاؤں دی تلی تے اپنے ہونٹ رکھے نا تو جبریل امین علیہ السلام نو اللہ نے سارا نور دا بنایا مگر جبریل دے ہونٹاں نو کفور نال بنایا کفور دی ٹھنڈک جدو نبی پاک دے قدمین پاک دی تلی نو پہنچی نا تے نبی کریم علیہ السلام نے اٹھ کے فرمایا کون اکھیا سونیا تیرے بوئے دا غلام جبریل آئے ہے جبریل آئے ہے سانو کو پوچھے نا کون تے اسی کہنے ہیں میں آیا پر جبریل نے میں نہیں آکھیا سید مقبول شاہ جی جبریل نے یہ نہیں آکھیا میں آیا آکھیا جی جبریل آیا حضور فرمایا کدھر آئے ہو آؤ نا ذرا جبریل نے پوچھے اسی تے کہنے ہیں میں آیا تو کیوں آکھیا جبریل آیا ہے جبریل آکھیا سونیا میں ہی تے مار کے آیا تائیوں تے محمد قدم چمہ دی اجازت ملی ہے اتھے میں مار کے آئیے تے پھر اجازت مل دیا ہے اتھے جڑا میں لکے آوے وہ ابلیس باندا ہے جڑا میں مار کے آوے وہ جبریل باندا ہے جڑا نبیاں دے بوئے تے پاکاں دے بوئے میں لکے آوے او ابلیس باندا ہے کیونکہ انہیں آکھا سی انا خیر من میں ایدے نالو چنگا میں ایدے نالو چنگا انہیں میں آکھی تے ابلیس بن گیا جبریل میں مار کے آیا تے جبریل بن گیا گرامی قدر حضرات کون ہے والی دے پاؤں دی تلی مبارک نہ چومیا تے حضور نو جگایا تے پیغام کی دیتا پڑھئے گرامی قدر حضرات جبریل نے اپنے ہونٹ نبی دے قدمات رکھے پیغام کی سنایا عرض کی تھی جبریل تلیان چمکے عرض کی تھی جبریل تلیان چمکے چلو آقا رب دا پیام آگیا عرض کی تھی جبریل تلیان چمکے چلو آقا رب دا پیام آگیا
ہن گل سمجھے آج اے جبریل ہوے جڑا 35 مرتبہ جدا قرآن چلا نے ذکر فرمایا او جبریل جنوں روح الامین کہا جاندا ہے او جبریل جڑا نوریاں دا امام نوریاں دا سردار فرشتیاں نوں پڑھان والا بیت المعمور دا خطیب ہے پر اج جدوں در مصطفیٰ تے آیا تے عرض کیتی جبریل کلیاں چم کے چلو آقا رب دا پیام آ گیا ہے سواری لئی برا آ گیا ہے تے باگا پھڑن نو غلام آ گیا ہے سواری لئی برا آ گیا ہے تے باگا پھڑن نو غلام آ گیا لوگ کہندے نے نبی میرے ورگا بشر ہے او تے نوریاں دا امام جبریل انہوں نہیں لگا اے بشر میں نورا پر انہیں اپنے لب نبی دیاں تلیاں دے رکھے دسے آؤ کہ بشر تے چادر تان کے سوتا تے نور چمے پیا تلیاں جس دی خاطر عرش فریدیاں اج سجیاں ہویاں گلیاں چلیے فرمایا جبریل تو میرے کو آیا تھے انہیاں تیاریاں کر کے میں رب کل چلے آتے میں نہ تیاری کر لوں اچھا ہونا تیاری کیمیں دی ہوئی ہوگی گی میرے کل تے تصور تے تخیل ہی نہیں نا کہ نبی پاک کیمیں تیار ہوئے ہوگے جو گلے قدس یا پتیاں نل تے ہورے آب تسنیم نل میرے نبی نو غسل کرائے گئے حسن تے اگئی نہیں مان تے جدو ساج جائے نہیں بولے سبحان اللہ ہائے ماں کیڑا رنگ دے ماں زلفاں چھنڈ کے سٹن دا پورا وال سو لٹن دا اور میرے محبوب نے جدو زلفاں چھڑیاں تے اللہ حضرت فرما دینے جڑا زلفاں چھنڈت دے نال پانی گریا نا رب نے سارا پانی دے قطرے ستارے بنا دیتے سارے قطرے ستارے بن گئے نہ کیڑا کیڑا رنگ دے ہاں ہن جبریل میرے نبی نو نال لے کے جدو ٹرن لگے براق تے میرے نبی بیٹھنے لگے نا جدو اسرافیل توڑ کے آئے او جڑی رکاب وچ نبی پاک نے قدم مبارک رکھ کے براق تے بیٹھنا سی نا اس رکاب نو اسرافیل نے اپنے اس طرح کر کے نا تلیاں تے رکھ لیا تے عرض کی تھی جی ایتھے قدم رکھو میرے نبی نے قدم ہٹا کے فرمایا نہیں تم مقرب فرشتیاں وچوں ہیں تیری بڑی عزت ہے انما یعرف الفضل لأہل الفضل اہل الفضل میرے نبی نے فرمایا جدے تے فضل ہوئے نا او فضل والے دا فضل کر دے نہیں سمجھے تے آسان کرا عزت والے دی عزت کرتا ہے میرے نبی نے فرمایا تو آپ بڑی عزت والا ہیں میں تیرے پیر دے ہاتھ دی تلی تے اپنے قدم رکھا نہیں تو بڑا رب دا مقرب فرشتہ ہیں اسرافیل نے رو کے عرض کی تھی انکار نہ کرے آج سونے میرے نبی فرمایا روئے کیوں عرض کی تھی کملی والی میں اللہ دی لکھا دارہ سال عبادت کی تھی ایک دن اللہ نے فرمایا ماں بڑا راضیاں مگ کی مگنا میں عرض کی تھی اللہ میں کچھ نہیں مگدا جے کچھ دینا ہی جدو میرا آج دی رات آویں جدو تیرا یار سواری تے بیٹھن لگے اپنے یار دیاں سواری دیاں رکابہ پھڑا دی جادہ دے میری ملت نوجوانوں اسات نبی دا کلمہ پڑھ کے ناد پہ کرنے آؤ اے او مصطفیٰ دی ذات پاکے جدے سواری دیاں رکابہ پھڑنا واسطے اسرافیل ورگے ہزاراں سالی باتاں کر دینے
میں مصطفیٰ دی عزت صدقے جاواں او دی کریمی تو قربان جاواں اسا منگیا بھی نہیں اللہ نے پھر بھی سانو محمد دی غلامی عطا کر دیتی ہے ہن میرے نبی براق دے بیٹھا لگے نوجوانوں براق نے شوخی کی دی جبریل نے جھڑکا ماری آکھیا ہزاراں سال روندا رہیا ہے اج جدوں سواری دا موقع ملے آئے یہ شوخیاں کیوں کرنا ہے براق رو کے کہنے لگا جبریل جھڑکا نہ مار میں شوخی نہیں پیا کردا جدو کملی والا میرے ایڈے قریب آندا ہے جدے واسطے ہزاراں سال روندا رہیا او ماہی جدو اینا نیڑے آندا ہے مینوں اپنے مقدراں تے وجد ہی آ جاندا مینوں یار نو ویکھ کے مقدراں تے وجد ہی آ جاندا تے میں سوچنا وا کتھے میں کو جی کتھے تو سونا نہیں سمجھے تے مینوں پیرے باہو دے قلم دے رکھ لینا تے پیرے باہو نے دا رنگ انج پیش فرمایا او براق کہندا وے گا میں او جی میرا دل پر سونا تے میں کیویں اس نو پاواں او ویلے میرے او پڑھے دانا ہی کئی لکھ وسیلے پاواں او نام سونی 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 نام سونی تے نام گن پلے تے میں کیویں یار مناواں ہوئی فکر ہمیشہ ایسی باہو کتے روندی نہ مر جا کتے روندی نہ مر جا سبحان اللہ بس پھر سواری ٹری اور سواری کیویں ٹری باغ عالم میں باد بہاری چلی سرور انبیاء کی سواری چلی یہ سواری سوئے ذات باری چلی یار میں کہہ رہا ہوں یہ سواری سوئے ذات باری چلی ابر رحمت اٹھا آج کی رات ہے اجازت ہے وہ میں نے اپنے رنگ سے پڑھا شاہ جی قبلہ اودو کالی داڑھی سے کہ میں چھوٹا سا جدو انہاں نے میری پہلی ملاقات ہوئی عرصہ دراز گزر گیا میں نے انہاں نے محبتہ گا کہ زیارت میں نے کروان واسطے تشریف لے آئے سید زادے نے بڑے بڑے پیر نے ماشاءاللہ لاہور دے تے او کی آکھن گے آسی صاحب تسی تے بندے کو بڑی سبحان اللہ کروان دے سو اے بندے توڑے کو بول دے کہ اوڑے تیری ٹاٹ چھڑی تو تھوڑا لنگر کرو کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو گئی ہو جاندہ ہے جیڑا کل میں ہاتھ نہیں نہ چکے جاتا نال دا پھیلی پھڑ کے چکے بولو سبحان اللہ اٹلی جانا اٹلی انہاں اٹلی جا کے دسنا ہے تے میں جانا اٹلی تو انہاں جا کے پہلے دس دینا کہ بندے آسی صاحب کل کوئی نہیں بول دے تو اسے بھی نہ بولے آجی روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ آؤں جبانوں میں کڑا رنگ دے وہاں پاک عالم میں بادیں بہاری چلی سربر انبیاء کی سواری چلی پاک عالم میں بادیں بہاری چلی سرور انبیاء کی سواری چلی یہ سواری سوئے ذات باری چلی ابر رحمت اٹھایا
کی رات ہے یہ سواری سوئے ذات باری چلی ابر رحمت اٹھا آج کی رات ہے میرے نبی نے سواری چلی الیکشن دے دن آگے سیاستدان دی سواری ٹورے نا اتنا سینکڑوں گڑیاں نال چل دیاں پروٹوکول نال جا رہے جدو مصطفیٰ دی سواری چلی ہوئے وہ بولیا جو سبحان اللہ یار اور معراج دی رات میرے نبی دے کیسے پروٹوکول ہون گے خبرے جبریل امین نے کیڑیاں پھلاں دیا پتیاں لیا کے مصطفیٰ تے نچھاور کیتیاں ہون گیاں بس مصطفیٰ کریم دی سواری ٹوری نا میری ملت دے نوجوانوں جبریل پیچھے پیچھے چل دے اسرافیل پیچھے پیچھے چل رہے میرے نال کوئی معزز بندہ بیٹھ جائے تو میں نے آکھاں گا یار تو میری گڈی تو میرے نال بیٹھ جاؤ ہے نا یا مینوں کہن گے آسی صاحب اج مہربانی فرماؤ تسی ساڈی گڈی تے بیٹھ جاؤ میرے نبی دی سواری ٹوری تے جبریل آکھیا تو ہوئے گا کملی والیا میں پیچھے چلنا تسی اگے چلو حضور نے آکھیا تے ہوئے گا تو بھی نال بیٹھ جا ایتھے کیڑی ڈبل سواری بندے تو بیٹھ جا تے جبریل آکھیا نہ سونیا آج جی تے لطف آیا ہے آکھیا کیوں آکھیا سونے آج تیری سواری ٹورے نا تیرے براق دے پاؤں جدو زمین تے لگن کے جو دھوڑ اٹھ کے جبریل دے سیرے چ پوے گی میں سمجھا گا سارے نبیاں دی ڈیوٹی دا مول پہ گیا آج سونے دی سواری جو ٹوری ہے سواری جو میرے ماہی دی ٹوری ہے بس میرے آقا ٹورے رستے چ کی ہویا تسی بڑی بڑی سن چکے ہو حضرت موسیٰ کلیم علیہ السلام میرے آقا نے فرمایا منرت بقبر موسیٰ فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِ حضور نے فرمایا میں دیکھیا کہ موسیٰ قبر چ نماز پہ پڑھ دے سن قبر دے وچ نماز پہ پڑھ دے سن کدے مردیاں بھی نماز پڑھی ہے تو قبر دے وچ پہ پڑھ دے کہ نبی پاک بار کھلو کے پہ ویکھی جاندے گزر دے ویکھ رہے قبر چ نماز پڑھ دے ویکھ کے لنگ گئے گزر گئے اچھا میں نے سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو حضور براق تے بیٹھے نے تے براق دی رفتار اتنی ہے کہ جتھے تک دی نظر جاندی ہے اتھے تک دا قدم جاندا ہے اتنی تیز رفتاری نال حضور گزرے اتنی تیز رفتاری دے وچ بھی میرے نبی ویکھ لیا کہ موسیٰ قبر دے وچ پہ نماز پڑھ دے نے اور سچی دسیو میری ملت دیو نوجوانوں جڑا نبی ایڈا تیز گزردا ویکھ سکدا ہے کہ قبر دے وچ موسیٰ پہ نماز پڑھ دے نے اور جڑا نبی قبر دے پار کھلو کے ویکھ سکدا قبر دے وچ کی پیا ہوندا ہے او نبی قبر دے وچ جا کے نہیں ویکھ سکدا قبر دے باہر کی پیا ہوندا ہے میرے نبی دسیا جی میں قبر دے باہر رہ کے قبر دے وچ ویکھ سکنا پھر میں قبر چ جا کے تے باہر غلاماں دے حال بھی ویکھ سکنا وا نوجوانہ فرقہ انہیں والی فرما دینے کہ مسجد اقصی آئی 1,24,000 نبی آگئے مسجد اقصی آئے ہوئے جڑا سارے نبیان دا قبلہ رہے آؤ سارے نبی ہوتے نماز پڑھ دے رہے ہوتے وال چہرہ کر کے نمازہ پڑھ دے رہے میرے نبی دا بھی اول قبلہ مسجد اقصی رہی کملی والے جدو گئے جبریل امین نے سواری بندی میرے نبی نبیان دیا سبا سے جا کے کھلو گئے سواری تے بنن دی لوڑی کوئی نہیں سواری تے او بندی دی ہے جنہیں دوڑ جان دا خطرہ ہوئے جنہیں چوری ہو جانا ہوئے انہوں تسی مسجد اندر آئے ہو اپنی گڑیاں نو لاک لگا کے آئے ہو کیونکہ کوئی ہور نہ لے جائے چوری نہ ہو جائے پتہ لگیا گاڑی او لاک کری دی ہے جنہیں چوری ہو جان دا خطرہ ہوئے سواری او بندی دی ہے جنہیں دوڑ جان دا خطرہ ہوئے نہ تے براق چوری ہونا ہے نہ انہیں دوڑنا ہے کیونکہ ہزارہ سال رو رو کے انہیں مقام لین انہیں تے دوڑنا ہی نہیں نہ تو صبوری جی پوچھا جبریل اے محمدی سواری کیوں پیا بننا ہے جبریل نے آکھیا براق نے نہیں دوڑنا ہو نہ انہوں نے دسنا چاہنا ہو جیڑے اڈیاں چکے کہتے ہیں میں نبی بر گئیاں میں انہوں نے دسنا چاہنا ہو او چلیا ہو دیاں ریساں پیا کرنا ہے جدیاں سواریاں جبریل ورگے بن دے پھر دے
کرنا جدیاں سواریاں جبریل ورگے بن دے پھر دینے میری ملت دے نوجوانوں ہن میرے نبی گئے نبیاں اٹھ کے استقبال کیتا تے جبریل اذان پڑھی تے عرض کیتی اے مصلی تے کنوں کھڑا کرنا جی سارے ہی نبی نے بولے نہیں سبحان اللہ بھائی مصلی تے پتہ کنوں کھڑا کری دے جڑا علم چ افضل ہوگا حسن چ بھی افضل ہوگا دولت مال عزت آبرو وچ علم وچ زہد وچ تقوی وچ مجاہدات وچ سب تو افضل ہوے نا مصلی تے اونوں کھڑا کری دے فقہ دا مسئلہ ہے کہ امام مسجد او دا لباس او دا تقوی او دا علم او دا مجاہدہ او دا تقوی او دا ہر چیز حتیٰ کہ او دا کوٹھی او دا گھر لوگاں نال سونا ہونا چاہیے کیوں کہ چودھری دی کوٹھی ویکھ کے مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودھری ہوندا مولوی دی کوٹھی ویکھ کے چودھری دا دل کرے کدے میں بھی مولوی ہوندا امام نو حسرت نہ ہوئے کہ میں او دے ورگا ہوندا نہیں او حسرت کرے کدے میں بھی امام ورگا ہوندا اس واسطے امام ہر چیز افضل ہونا چاہیے سب نالوں ساڑھے لوگوں کا ذہن خیال ہے کہ نہیں مولوی غریب ہونا چاہیے انہوں پیسے نہیں دینے چاہیے مولوی نہ کدھر امیر ہو جائے نہیں مولوی ہونا ہی امیر چاہیے تاکہ انہوں کوئی حسرت نہ رہے انہوں نہ حسرت ہوئے لوگ خود والوے کی حسرت کرنے تاکہ لوگوں جو شوق پیدا ہوئے کہ میں بھی اپنی اولاد نو عالم بنا میں بھی اپنی اولاد نو عالم بنا ہن سارے نبی نے تے مصلی تے کنوں کھڑا کرنا ہے سارے ہی نبی نے نہیں سمجھے بھائی کوئی نبی بھی دعویٰ کر سکتا سی میں بھی نبی ہوں او بھی نبی ہے او بھی نبی ہے تے مصلی تے میں کھلونا ہے کیونکہ میں بھی نبی ہوں نفس نبوت تے سارے نبی برابر نے نا لا نفرق بین احد من رسولی اللہ فرماتا ہے اسی رسولوں چو فرق نہیں کر دے برابر نے سارے نبی نفس نبوت دے نبی ہون جو سارے برابر نے پر جبریل عرض کی ہون کنوں کھڑا کرا سارے ہی نبی نے بھئی آدم سارے نبیوں دے بابا ابراہیم 70,000 نبیوں دا دادا سلیمان مشرق تو لے کے مغرب تک پوری کائنات دا شہنشاہ موسیٰ کلیم جدنا رب گلہ کرے تسی بولے نہیں سبحان اللہ بھائی جدنا رب گلہ کرے اور جنہوں وزیر آدم دا خون آ جائے او دی اڈی پیر تے نہیں لگ دی تے جڑا رب نہ ڈائریکٹ ہی گل کرے او موسیٰ پھوکا مار کے مردے زندہ کرنے والا عیسیٰ کھڑا وہ کڑے جلیل القدر نبی کھڑے تے جبریل علیہ کی ہونو سارے نبی نے تے مصلی تے کنوں کھڑا کرا اللہ فرمایا فیصلہ میں نہیں تو آپ ہی کر لے یا اللہ میں کی بھی کرا اللہ فرمایا جڑا سارے جو سونا لگ دے نا انہیں کھڑا کر دے جبریل نے کملی والے دا دامن پکڑیا میرے نبی نے مصلی تے کھڑا کر دیتا کون دیوالی نے فرمایا جبریل کی پیا کرنا بیٹھا بابا آدم پیچھے کھڑا ہوئی میرا دادا ابراہیم خلیل اللہ پیچھے کھڑا ہے اللہ نہ گلنا کرنے والا موسیٰ بھی کھڑا ہوئی پھوکا مار کے مردے زندہ کرنے والا عیسیٰ بھی کھڑا ہوئی پوری کائنات شہنشاہ سلیمان کھڑا ہے عرض کی تھی کملی والی فیصلہ میں نہیں کیتا اللہ نے کیتا ہے اللہ نے فرمایا جڑا سونا لگ جائے انہوں مصلی تے کھڑا کر دے سونے میں سدرۃ المنتہا تے ویکھیا میں زمین دی پتال چ ویکھیا میں مشرق و مغرب چ ویکھیا نبیاں دیاں صفاں وچ چھاتی ماری تیرے جیا سونا مینوں لبائی کوئی بسم اللہ تیرے جیا سونا میں لبائی کوئی نہیں لبائی کوئی نہیں ایویں انڈیاں چوکے لوکی کہندے نے میں نبی ورگا وہ جھلیا 1,24,000 نبی نے کسی نبی دی جرت نہیں کہ مصطفیٰ دی جگہ تے کھلوگے نہیں سمجھے نبوت نبی میرے نبی دے شریک سن ہے نا وہ بھی نبی تے حضور بھی نبی شریک سن تے شریکہ تے بول پہندہ ہے نا تے حق بندہ سی بول سکتے سن وہ کہہ سکتے سن اے بھی نبی تے میں بھی نبی ہے میرے ورگا میں دے ورگا
تے جنہ دا حق بندا سی جڑے شریک سن وہ تو بولے ہی نہیں. آئے ہائے وہ نہیں سمجھے تسی کیا ہے وہ جنہ دا بندا سی کہنا کہ میرے ورگے وہ تو بولے ہی نہیں. تے جڑا منہ نہ متھا تے جن پاڑوں لتھا اوڈیاں چوکے کہندا میں نبی ورگی اور جنہ دا حق بندا نبی تے اوتھے بولے نہیں. سارے نبی محمد وچے نماز دی نیت ہی کر لئی. ہن میرے نبی نماز پڑھائی تے ٹرے. ہن میں ایتھے ایک پلیت دی گل سناواں. ویسے تو تانوں پتہ میں 2 جمعے ہر سال پڑھانا مسجد اقصی سے کہ مسجد اقصی چ کی ہویا شب معراج 2 جمعے پڑھانا. مگر آج تے میں تانوں ایویں گزار کے لے چلیا نا ایک گل سنا کے کیونکہ میرا دل کردا ہے میں اس معراج ول لے کے جاواں جو میرے نبی دی معراج ہے. اے میرے نبی دی معراج نہیں کہ حضور مسجد اقصی چ گئے نے. نہیں بھائی اللہ چاہتا کہ میرے یار نے مکے چو مسجد اقصی چو مسجد اقصی چ لے کے گئے مسجد حرام چو. اور رب چاہتا تے یار نو عرشاں تے سیدھا لے جاندا تے سیدھا لے آوندا. ایڈی دور ادھر لے کے اوتھوں جان دی کی لوڑ سی کہ عرشاں تے رستہ مسجد اقصی چ جاندا سی. بار اللہ گھر جا کے بولو بھائی جیڑا رب اوتھوں حضور نو عرشاں تے لے کے جا سکدا او مسجد حرام چوں لے کے نہیں جا سکدا. پھر ایتھوں اوتھے کیوں لے کے گئے کہ پہلے اوتھے آؤ پھر اوتھوں عرشاں تے آ جایا جے. میرے نبی دی معراج اے نہیں کہ حضور مسجد اقصی چ گئے. نہیں اے مسجد اقصی دی معراج ہے کہ حضور مسجد اقصی چ گئے نے. ہاں یاد رکھو وہ نبیاں نو نماز پڑھائی تے میرے نبی دی معراج نہیں یہ نبیاں دی معراج ہے. میرے نبی اصل دسیا سی نبیو تسی صفحہ درست کرو آپ معراج بعد چ کراں گا تانوں پہلے کرا کے جاواں گا کیونکہ الصلاۃ معراج المومنین نماز مومنہ دی. میں جنوں لگدا بولے نا نماز مومنہ دی معراج ہے تے نبیاں نال وڈا مومن کوئی نہیں. میرے نبی نماز پڑھا کے دسیا کہ میں بعد وچ معراج کراں گا تانوں پہلے کرا کے جاواں گا. میرے نبی دی معراج کی میں اوتھے تانوں جلدی جلدی لے کے جانا چاہنا. اے نبیاں دی معراج کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے نبیاں نو نماز پڑھائی. پڑھائی کتھے مسجد اقصی. اے جیڑا میرے نبی نو مسجد حرام تو مسجد اقصی لے کے گئے من المسجد الحرام الى المسجد الاقصی. بھائی ہونا تے یہ چاہیے سی نا کہ نبیاں نو اللہ فرماندا تسی سارے اپنی قبراں چوں نکلو. بھائی موسیٰ دی قبر کدھرے عیسیٰ دی قبر کدھرے آدم دی قبر کدھرے ابراہیم دی قبر کدھرے داؤد دی قبر کدھرے سلیمان دی قبر کدھرے. تے انہاں مختلف جگہ تو جو نبی آئے تے اے آکھیا کہ مسجد اقصی پہنچو. اے تساں پتر دی شادی کرنی ہوئے تے میرج حال دا ایڈریس دے دیو سارے اوتھے پہنچ جایا جے. تسی اپنے گھر بھی تے بلا سکدے ہو نا کہ ایتھے آئیو تے ایتھوں کٹھے چلاں گے. پر رب نے جڑے مسجد اقصی دا جو آرڈر دیتا کہ اوتھے پہنچو ان رب یہ بھی تے کہہ سکتا سی سارے مسجد حرام پہنچو نا میرا کمری والا ایتھے آ کے میرے نبی پیچھے نماز پڑھو. بھائی عزت افضائی تے اے سی نا میرے نبی دی بہتی کہ مسجد اقصی وچوں مسجد حرام وچ آؤ او تہاڈا قبلہ ہے محمد دا قبلہ ہے. مسجد اقصی سارے نبیاں دا قبلہ مسجد حرام میرے نبی دا قبلہ تے امت مصطفیٰ دا قبلہ. چاہیے اے سی کہ اللہ فرماتا ہو نبیو آؤ سارے ادھر نہیں جانا اج ایتھے آ کے میرے یار پیچھے نماز پڑھو. ہو سکدا سی نا پر کیوں لے کے گئے سوچو. اللہ نے فرمایا کملی والے مسجد اقصی جا کے نبیوں نو نماز پڑھاؤ. یہ بھی کیا جا سکتی مسجد حرام وچ سارے نبی آ جاؤ میرے یار پیچھے آ کے نماز پڑھو. سیال کوٹ مدرسہ لسانی انوار القرآن انوار تے جمعہ مسجد وچ جمعہ وچ نماز ادا کرن واسطے اے خطبہ جمعہ سنن واسطے آن والے ہو. مسجد اقصی سارے نبیاں دا قبلہ سی. مسجد حرام محمد عربی انہاں دی امت دا قبلہ سی. یہ سارے نبی مکے آ جاندے انہاں کہنا سی دیکھو جی مسجد بھی اپنی سی کہ نماز بھی آپ ہی پڑھا گئے نے. اللہ نے فرمایا کملی والے مسجد اقصی چلا جاؤ جیڑا سارے نبیاں دا قبلہ ہے اٹھے جا کے نبیاں دے مصلی تے کھلو کے نماز پڑھا کیا. نہ کائنات نو دس دیواں قبلہ کسے دا ہوے مسجد کسے دی ہوے مصلی کسے دا ہوے امامت محمد ہی ہوندی.
قبلہ پاوے کسے دا ہوئے، مسجد کسے دی، مصلی کسے دا، امام کملی والا ہی ہوئے گا۔ سونیا تیری دو جگتے سرداری ہے، تیری دو جگتے سلطانی ہے۔ گرامی قدر حضرات، سارے نبیاں نماز پڑھ کے محمد پیچھے دسیا کہ سارے میں محمد ورگا کوئی نہیں۔ ہن پھر میرے نبی آسمان وال سیر کرے، سیر سفر نہیں، سیر سفر چ بندہ تھک جانا ہے، تھکے آوے سیر کر کے آوے تے تھکاوٹ اتر جاتی ہے نا۔ اللہ نے فرمایا سفر کرایا، فرمایا سیر کرائی۔ تسی صبح سیر کرن لاہور جاندے ہو کہ فیصل آباد جاندے ہو؟ اپنے علاقے کی رہو گے نا، ہاں ہے نا۔ کسی نے دیکھا ہوئے واقعی کہ میں سیر کرن فیصل آباد چلا صبح نہیں نا، جب میں لاہور چلا نہیں، انسان سیر 2 4 5 کلومیٹر اپنے علاقے کی کر دے۔ عرشاں تو اگے جا رہے ہیں تے اللہ فرماتا ہے سیر کرن آئے۔ سبحان اللہ۔ عرشاں تو اگھیرے جا رہے ہیں، لا مکان دیاں حداں توڑن جا رہے ہیں تے فرما رہے ہیں اسرا بعبدہ، سیر کرن آئے۔ پتہ چلیا ابھی مصطفیٰ دے دے سے او بھی مصطفیٰ دے دے سے اجے تے ہمیں سیر ہی کرنا ہے۔ وہ لا مکان دیاں حداں تے گئے تھے، اسرا سیر کرنا ہے۔ میری ملت نوجوانوں، اگر میں دیتے بحث کرا الحمدللہ تے بزرگاں دین تھے کی فرمایا، میں دیتے بحث کرا منو بڑا وقت درکار ہے۔ بس پہلا آسمان، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھواں، ستواں، ہر آسمان تے کسی نہ کسی نبی نہ ملاقات ہوئی۔ چھویں آسمان تے موسیٰ نال ملاقات ہوئی۔ اس سارے نبی اوہی نے جنہاں نو اجے ہون میرے نبی مسجد اقصی سے جنہاں نماز پڑھا کے آ رہے ہیں۔ بھئی اجے ہون نماز پڑھا کے گئے میرے نبی انہوں نے تے او آسمان تے پہلے گئے نے۔ اور اچھا بولو، تسی بول لینا میں نے پتا ہے۔ اجے ہون تے یہ نبی مسجد اقصی جو سن تے آسمانہ تے ایک نبی نہ پھر ملاقات ہو گئی کہ انہاں دی رفتار میرے نبی نہ تیز سی نہیں، وہ نبوت دی رفتار نال گئے نے۔ میرا نبی براق تے بیٹھ کے شہنشاہ وانگو گیا ہے۔ پتہ نہیں کملی والے اپنی رفتار نال جاندے تے ہورے کی بندا، جتے براق دی رفتار نہ گئے نا تے نبی پہلے ہی پہنچے نے، تے جے کملی والا اپنی نبوت دی رفتار نال جاندا تے ہورے تے یا پھر یہ کہنا پوے گا نہیں نبی ایتھے بھی سن تے اوتھے بھی سن، تے پھر میں کہاں گا جے نبی ایتھے بھی سن تے اوتھے بھی سن تے پھر کملی والا اوتھے بھی تے ایتھے بھی نہیں ہوتا۔ بھائی جے پھر کملی والا نہیں ہو سکتا، جے او نبی ہو سکتے نے تے جے او پہنچے تے جے او پہنچ سکتے نے تے پھر آواز ماری تے کملی والا نہیں پہنچ سکتا۔ بس میرے نبی آسمانہ تو بھی گزر گئے، کیویں گزرے پھر کدے عرض کرا گا عند سدرۃ المنتہی عندہا جنت المأوا۔ پھر سدرہ آئی، جبریل رکے تے حضور گزر گئے۔ جبریل رکے، ایدے تے ایک نکتہ ایک کی بس، باقی پھر کدے سنا والا۔ جبریل رک گئے، حضور گزر گئے۔ آکھیا تو نہیں جانا؟ آکھیا جی میں ایک پاؤں بھی ہور ایک قدم اٹھایا نا تے میرے پر سڑ جانے، ایک قدم اٹھاوا پر سڑ جانے۔ اتھے کوئی صوفی بزرگ بولیا، انہیں آکھیا کاش کدے تیری جگہ میں ہوندا نا تے میں سونے دے قدمی لگ کے تے عرض کرنی سی نال لے جا پاویں ساڑ کے لے جا، سونے نال لے جا پاویں ساڑ کے لے جا۔ تے دوسرا بابا بول کے اٹھ کے کہنے لگا نہیں میں ہوندا اتھے تے میں جبریل نو پوچھنا سی کرنے چ سچی دسی او جڑی جتی محمد دے قدماں نال لگ کے عرشاں تے چلی ہے، جے او نہیں سڑی تے تو بھی قدمی لگ جا ٹر جا۔
لگ جا یار دے قدمی دس جڑا محمد دے قدمی لگ جے کدے سڑے ہے او جے نالانے پاک نہیں سڑی تو کی میں سڑ جانا ہے لگ جا جبریل نال لنگ جا نال بس میرے نبی گزر گئے تے جبریل مصطفیٰ دی کانڈی ویکھی جا رہے حضور ٹر دے آؤ سدرہ بھی پار کر گئے سدرہ بھی پار کر گئے سدرۃ المنتہا عندہا جنت المأوا سدرۃ المنتہا انہوں پتہ ہے منتہا کیوں کہندے نے یہ بارڈر لائن بارڈر ہے انڈیا تے پاکستان دا بارڈر ہے کوئی پاکستانی ادھر جا سکتا ہے ادھر کوئی آ سکتا ہے بغیر ویزے نہیں نا کیونکہ بارڈر دا مقصد یہ ہے کہ اے علیحدہ ملک ہے تے او علیحدہ ملک ہے وہ جڑی صدر ہے نا وہ منتہا ہے انتہا ہے یعنی بارڈر لائن ہے ادھر والے ادھر نہیں آ سکتے تے ادھر والے بولو ادھر نہیں جا سکتے کیونکہ او دنیا ہو رہے تے آ دنیا ہو رہے جڑے صدرات اوپر لوگ رہندے نے او نیچے نہیں آ سکتے تے جڑے نیچے رہندے نے اوپر نہیں جا سکتے اے جبریل نے رک کے دسیا کہ جڑے نیچے رہندے نا اس تو اگے نہیں جا سکتے پاویں جبریل ہی ہوئے اے تو اگے نہیں جا سکتا پتہ چلیا سدرۃ المنتہا انتہا ہے بارڈر لائن ہے تو اگے کوئی نہیں جا سکتا اوپر والے نیچے نہیں آ سکتے نیچے والے اوپر نہیں جا سکتے کیونکہ اے اونا ورگے نہیں او اینا ورگے نہیں میرا نبی کیا بھی تھی آیا بھی جاندیاں اینا دی حد توڑ گئے آندیاں اونا دی حد توڑے آئے جاندیاں اینا نو دس گئے تو آٹے چے میرے ورگا کوئی نہیں آندیاں اونا نو دس آئے تو آٹے چے بھی میرے ورگا ادھر بھی حد توڑ گئے تو ادھر بھی حد ہی توڑ گئے سبحان اللہ پتہ لگ گیا اندہ سدرۃ المنتہا اندہا جنت المأوا ادھر بھی حد توڑی جا رہے کیونکہ انہاں چ محمد ورگا کوئی نہیں آندیاں انہاں دی حد توڑ آئے تے دسیا تواڈے چ بھی محمد ورگا کوئی نہیں بس پھر حضور گزر گئے اگے جا کے تے براق بھی رک گیا حضور نے فرمایا پھر رف رف آیا رف رف ایک تخت سبز رنگ دا انہوں رف رف کہندے او دی رفتار براق نال بھی تیز اتنی تیز کہ اعلیٰ حضرت فرماتے نے رف رف تیرا فر فر گیا رف رف تیرا فر فر گیا گرامی قدر حضرات پھر رف رف بھی رک گیا ایک مقام تے رف رف بھی رک گیا حضور فرماتے نے پھر میں پیدل ٹریا ہن حضور اپنی رفتار نال ٹرے لکھاں تے کروڑاں تے ارباں تے خرباں تے جتھے گنتیاں مک جان اتنے سالاں دا سفر میرے نبی نے کلے کیتا حضور فرماتے نے کدے اندھیرا تے کدے نور کدے اندھیرا تے کدے نور ایک مقام آیا حضور فرماتے نے اتھے میں گھبرا گیا گھبراہٹ ہوئی حضور فرماتے ہیں جدو میں گھبرایا نا پھر حضرت ابو بکر صدیق دی آواز آئی نہیں سمجھے جتھے جبریل بھی کوئی نہیں براق بھی کوئی نہیں رف رف بھی کوئی نہیں اتھے صدیق دی آواز آئی صدیق دی آواز کی آئی کہ یا محمد فَإِنَّ رَبَّكَ يُصَلِّي محمد ذرا ٹھہرو تہاڈا رب تہاڈے تے درود پیا بھیجدا ہے حضور فرماتے ہیں میں حیران ہو گیا کہ صدیق کتھے کتھے حیران ہو پہلے پریشان ہو پھر حیران ہو اتھے صدیق کتھے آواز آئی جی صدیق نہیں آئے تو صدیق دی آواز نال سکون ہوندا ہے اساں جلدی جلدی ایک فرشتہ صدیق دی آواز تے پیدا کیتا ہے ذرا بول نا میرے یار نو سکون ہو جائے واہ صدیق میں تیرے نصیبات ہی صدقے جاواں رب نو پتہ ہے کہ صدیق دی آواز ہے میرے یار نو سکون ہو جاتا ہے اے جڑے لوگ کہندے نے ایویں لوگ کہندے نے نہیں نبی پاک نو معراج جسمانی نہیں سی اوتے حضور ستے سن خواب وچ معراج ہوئی سی معراج خواب وچ ہوئی سی کہندے نہیں گئے نہیں سن خواب وچ معراج ہوئی سی اے میں ممبر تے بیٹھا تے میں کہ راتی میں امریکہ گیا تھا اور تساں حیران ہو جانا راتی امریکہ تے ہونے تھے کیویں تے میں کہا نہیں جی میں خواب وچ گیا تے تانوں اعتراض کادا کر تو او جڑا میرے نبی آ گیا کہندی میں راتی رب کول گیا سا تے جے حضور کہندے میں خواب وچ گیا سا تے ابو جہل نوں رولا پاون دی لوڑ بھی کیڑی سی
وہ ابو جہل دے رولے پہ دس دینے گل خواب دی نہیں ہے، گل خواب دی نہیں، خواب جو ہوندا تے رولے دے پین دی لوڑ بھی کڑی سی جبریل اے کیوں ابو جہل نے رولے پائے؟ پتہ لگیا گل خواب ہون میرے نبی فرمایا پہلے میں گھبرایا، پھر جدو ابو بکر دی آواز آئی تے میں حیران ہویا کہ ابو بکر کتھے؟ ان گھبراہٹ دل وچ ہوندی ہے تے حیرانگی دماغ وچ ہوندی ہے۔ میرے نبی فرمایا پہلے میں گھبرایا تے صدیق دی آواز سن کے میں حیران ہویا، پتہ چلیا گھبراہٹ بھی ہوئی تے حیرانگی بھی ہوئی۔ میرے نبی دسیا گل خواب دی نہیں، میں جسم لے کے گیا ساں، دل لے کے گیا ساں، دماغ لے کے گیا ساں۔ دسیا ہے کہ خواب دا معاملہ نہیں۔ ہن میرے نبی جا رہے، میرے نبی جا رہے تے اوتھے تک میرے نبی گئے کہ اوتھوں تیک نہ کوئی اور گیا، بھائی اوتھوں تیک نہ کوئی نہیں، بھائی ہاتھ چکے آخری شیر بڑا ٹائم ہو گیا، اوتھوں تیک نہ کوئی اور گیا، اوتھوں تیک نہ کوئی اور گیا، ایک کالیاں زلفاں جڑا حد سدرا دی توڑ گیا، ایک کالیاں زلفاں والا جڑا حد سدرا دی توڑ گیا، ایک کالیاں زلفاں والا جڑا حد سدرا دی توڑ گیا، نوجوانوں میں کیڑا رنگ دیواں، ایک کالیاں زلفاں والا جڑا حد سدرا دی توڑ گیا، پتہ لگیا حد سر حد بارڈر لائن، میرا نبی سدرا دیاں حداں بھی توڑے آیا۔ اٹھے جبریل نے نہیں آکھیا میں تیرے ورگا تو میرے ورگا ہے، جبریل نے رک کے دسیا تو میرے ورگا نہیں میں تیرے ورگا۔ ایویں نہیں پیر میرا نشان آکھیا چپ کر میرے لیے تھے جا نہیں بولن، نہ کوئی نبی دم مارے نہ کوئی فرشتہ دم مارے تھے، اتھے جا نہیں بولن دی۔ بھائی نے اٹلی ٹر جانا ہے، یہ کہندے نے ایک شیر میاں صاحب دا ضرور سنا کے جائیو، میاں صاحب دے گوانڈی نے نا کہ او کہندے نے میں میاں صاحب دے شیر لازمی سنایو، سناواں جا کو سبحان اللہ، سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جڑا ہاتھ نہیں چک سکدا نال دا بیلی پھڑ کے چک کے بولے سبحان اللہ۔ عارف کڑی میاں صاحب رحمت اللہ علیہ آپ اس وصل نو انج بیان فرما دینے، آپ فرما دینے اٹھ دلا انج کہہ لینے، آپ فرما دینے دل کہندا بھائی دل کہندا دل پر نو ملیے دل کہندا کہ دل پر نو ملیے کی سوغات لے جائیے، تن دیاں بوٹیاں ہڈیاں دیاں سیخاں تے پن کباب کھوائیے۔ یا رسول اللہ، یا رسول، یا رسول، یا رسول، یا رسول، اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے۔